صحیفہ مومن کا عنوان علی ہے۔ یہ ایک ایک مصرے میں ایک ایک حدیث ہے، توجہ، صحیفہ مومن کا عنوان علی ہے۔ خیبر میں جو ہے گونجی وہ آزان علی ہے، او میری نہ مان، میری نہ مان، چل مصطفیٰ سے پوچھ، مومن اور منافق کی پہچان علی ہے۔ میں علی، علی صبح و شام کرتا ہوں، میری رباعی ہے، میں علی، علی صبح و شام کرتا ہوں، ہر رنج و غم کو ناکام کرتا ہوں، کر کے ذکر علی میں شام و سحر، کر کے ذکر علی میں شام و سحر، ماں تیری طہارت کو سلام کرتا ہوں، اور زبان کو وضو کراؤ علی، علی کر کے، زبان کو وضو کراؤ علی، علی کر کے، منافقت کو بگاؤ علی، علی کر کے، اگر مائیں چاہتی ہے کہ نیک ہوں بچے تم ان کو دودھ پلاؤ علی، علی کر کے۔ علی سے بغض بھی ہے اور حج کی خواہش بھی، عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے، تو جائے ولادت علی سے انکار تو کر، میں دیکھوں تیرا حج کیسے قبول ہوتا ہے۔ علی تے نبی نے دو میں نور کو ملہ ونڈیاں پان دی لوڑ کی ہے، وہ سدھا راہ چھڈ کے بہشت والا راہ جہنم دے جان دی لوڑ کی ہے، وہ جیڑا علی نو کل ایمان نہیں مندا رب نو ودے ایمان دی لوڑ کی ہے۔ تجھ میں اور مجھ میں بس اتنا فرق ہے ملا، تجھ میں اور مجھ میں بس اتنا فرق ہے ملا، تیرا کچھ کچھ علی ہے، میرا سب کچھ علی ہے، 12 سالاں دے پاویں تو رکھ روزے، مان کری نا یار تراویاں دا، دامن علی دا چھڑ کے ٹرے جیڑا راہ پکڑے ہے اوس خرابیاں دا، او باج علی دے پل نہیں پار ہونا، واس چلنا نہیں اوتھے حاجیاں دا، تے دامن علی دا پکڑ کے ٹرے جیڑا وارس ہوئی جنت دیا چابیاں دا۔ جس رات وچ ذکر نہیں سونے مدنی دا اس رات دے پلے کیے، تے جس بات وچ بات نہیں میرے آقا دی اس بات دے پلے کیے، تے کائنات وچ علی جے نہ ہوئے کائنات دے پلے کیے، مسجد و ممبر تے حق دے نعرے علی، علی کر دے، دلکش پر کیف نظارے علی، علی کر دے، سب دکھ درد مصیبتاں پول جاندیاں نے، او جدوں دکھاں دے مارے علی، علی کر دے، جے ویکھنا ہی تے جا خیبر نو ویکھ، کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن کے اب بھی خیبر کانپ جاتا ہے، جے ویکھنا ہی تے جا خیبر نو ویکھ، جدے بوے چھت منارے علی، علی کر دے، او تینو نظر نہ آوے تے دس میں کی کراں، او تینو نظر نہ آوے تے دس میں کی کراں، بدر، احد، خندق، حنین تے خیبر دے اکھاڑے علی، علی کر دے، ایویں اپنی عقل نال نہ پرکھ مقام علی، ایویں اپنی عقل نال نہ پرکھ مقام علی، ذرا غور کر قرآن دے پارے علی، علی کر دے، او ایک کلہ یاسین قادری نہیں علی، علی کر دا، اے ملک سارے دے سارے علی، علی کر دے۔